جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے اٹھ جنازے جا رہے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دے نے کتے میت نو نہلا رہے نے کتے گانے سیرے بج دے نے کتے وچ قبری دفنا رہے نے اور کئی کرسیاں تے چڑھ بیٹھے نے کئی کدے دے چڑھ گئے پھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کہ سونے نقشے کٹے نے ہے کوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونی ہے نہ سارے چہرے ہس دے نے نہ ہر ایک صورت رونی ہے میرا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے اے پنڈ دکھان دی سر تے چاہ جس ٹونی ہے اس ٹونی ہے کتے غماں تو چھٹی ملتی نہیں کتے غماں تو چھٹی ملتی نہیں کئی وچ خوشیاں دے اٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے تے ہاتھ لایا میلے ہون کئی ہوندے توے تو کالے نے اعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير
الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا. صدق اللہ العظیم. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگن بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے. عزیز بھائیوں، محسن بزرگوں اور دوستوں، قابل صد احترام معززات ماں اور بہنوں، گزشتہ چند خطبات جمعۃ المبارک دے اندر میں تساں حضرات دے سامنے آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ اور آپ دی سیرت مبارکہ دے چند پہلو تہاڈے گوش گزار کر چکا. آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے انہاں گوشیاں انہاں لمحات نو تواڈے سامنے پیش کرنا چاہاں گا کہ جدوں آقا علیہ السلام دے آنسو آپ دی زندگی دے او لمحات کہ جدوں آپ دیاں اکھاں برسیاں اور آپ دے آنسو جاری ہوئے، آپ دی زندگی دے او یادگار مواقع جدوں آپ صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں چوں آنسو نکلے. اے آنسوਆਂ دا نکلنا ایک فطرتی عمل ہے. ہر اکھ کسے نہ کسے موڑ تے ضرور آنسو بہاندی ہے. کوئی راتاں نوں اٹھ اٹھ کے روندا ہے اور کوئی غماں دا ماریا رو رو کے سوندا ہے. اے فطرتی عمل ہے. کوئی بیٹی دی پریشانی نہ روندا ہے تو کوئی بیٹیاں دے غم دی وجہ نال روندا ہے. کوئی بے روزگاری دا ستایا ہویا روندا ہے تے کوئی بیماریاں دا ستایا ہویا روندا ہے. آنسو ہر اکھ چوں نکل دے نے، لیکن اے بات سمجھنی ضروری ہے کہ جس طرح اکھ بہت قیمتی چیز ہے،
اسی طرح اکھ چو نکلنے والا آنسو بھی بڑا قیمتی ہوندا ہے۔ اور پھر جس طرح کسی عام انسان دی اکھ ہوئے میرے پاک پیغمبر علیہ السلام دی اکھ دا مقابلہ نہیں کر سکتی، اسی طرح کوئی آنسو آمنہ تے در یتیم علیہ السلام دے آنسواں دا مقابلہ نہیں کر سکتے۔ حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے او گوشے تواڈے سامنے رکھاں گا کہ جنہ مواقع تے پاک پیغمبر علیہ السلام دیاں اکھاں برسیاں نے۔ پیارے بھائیو، انسان دی زندگی دکھاں اور سکھاں دا مجموعہ ہوندی ہے۔ ہمیشہ دن اکو جہ نہیں رہندے، کدی چنگے دن ہوندے نے تے کدی ماڑے دن بھی آ جاندے نے۔ کدی انسان دی زندگی اندر دکھ آندے نے تے پھر اللہ انسان نو سکھاں والی زندگی بھی عطا کر دیندا ہے۔ لیکن مومن بندہ وہ ہوندا ہے کہ جیڑا دکھاں تے صبر کرے تے سکھاں تے رب دا شکر ادا کرے۔ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکٹھے ہو کے اللہ دے نبی پاک کو تشریف لے آئے۔ کہن لگے محبوب سونیا، جدوں دا کلمہ پڑھے ہے دکھاں اندر ہی زندگی گزر رہی ہے، محبوب کدی سکھ بھی نصیب ہون گے؟ آقا علیہ السلام خاموش نے۔ اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتیکم مثل الذین خلوا من قبلکم مستہم البأساء والضراء۔ محبوب سونے اپنے انہاں صحابہ نو کہہ دیو کہ ہجے تے انہاں نو وہ دکھ آئے نہیں، ہجے تے انہاں نو تکلیفاں آئیاں ہی نہیں کہ جیڑیاں انہاں تو پہلے لوگاں نو آئیاں سر۔ انہاں صحابہ نو آکھ دیو کہ انہاں لوگاں تو پہلے لوگاں نے جدو جنت جان دا ارادہ کیتا ہے، اللہ دی توحید دا اعلان کیتا تے انہاں نو آریاں دے نال چیر دتا گیا، لوہے دیاں کنگیاں نال انہاں دے جسم نو خرچ دتا گیا۔ انہاں ساریاں تکلیفاں نو برداشت کر کے اور رب دی توحید دا نعرہ بلند کردے رہے۔ صحابہ عرض کردے نے سونیا، سب نالوں زیادہ تکلیفاں اس کائنات اندر کنہ لوگاں نو آندیاں نے؟ آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ رب دا زیادہ پیارا ہوندا ہے، اللہ دا زیادہ محبوب ہوندا ہے، پریشانیاں بھی او دے واسطے، تکلیفاں بھی او دے واسطے، اور کائنات دے اندر سب نالوں بہترین طبقہ اس زمین دے اتے اللہ دے انبیاء ہے، اور انبیاء علیہ السلام نو اللہ دے رستے اندر بڑیاں تکلیفاں، بڑیاں پریشانیاں، اور انہاں سارے نبیاں دے وچوں اللہ نو سب نالوں زیادہ پیار اور محبت آمنہ دے در یتیم علیہ السلام دے نال ہے۔ اور جتھے باقی انبیاء علیہ السلام نے اللہ دے رستے اندر تکلیفاں برداشت کیتیاں، دکھ برداشت کیتے، اوتھے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھی بڑیاں تکلیفاں آئیاں، بڑیاں پریشانیاں آئیاں، اور حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی اندر باہرہا مقام تے انہاں تکلیفاں نال اللہ دے رستے اندر جو آئیاں پریشانیاں آئیاں، آقا دیاں اکھاں چو آنسو برس اٹھے، اور اللہ نے میرے نبی دے انہاں آنسواں دا تذکرہ اپنے قرآن اندر کیتا ہے۔ آئیے ذرا قرآن سماعت فرمائیے۔ اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو، فرمایا فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ
آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا۔ فرمایا محبوب سونے فلا اللہ کا باخی نفسک، سونیا تساں جننے دکھ اپنے آپ نو لگا لے، سونیا تسی جتنے آنسو اپنی اکھاں چو برسا رہے ہو بہا رہے ہو، محبوب سونیا سانو انج لگ دے کتے انہاں دکھاں دی وجہ نال، کتے انہاں جناب پریشانیاں دی وجہ نال تسی اپنے آپ نو ختم ہی نہ کر بیٹھو۔ وَلَا أَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ آسفا۔ میں تذکرہ کرنا چاہنا ہے نبی پاک دے انہاں گوشیاں دا زندگی دے انہاں لمحات دا ہے جنہاں دے اندر نبی پاک دیاں اکھاں جو آنسو نکلے، نبی پاک نے اشک بہائے نے۔ آئیے توجہ کرنا ہے، نبی پاک دے بچپن تو گل شروع کریے۔ میرے آقا علیہ السلام ہجے پیدا نہیں ہوئے، آقا علیہ السلام دے والد محترم عبداللہ پہلے وفات پا گئے۔ میرے آقا علیہ السلام نے یتیمی دے اندر آنکھ کھولیے، باپ دی شفقت تو بغیر اس دنیا تے آنکھ کھولیے، اجے 5 یا 6 سال دی عمر ہوئی ہے۔ میرے آقا علیہ السلام دی ماں آمینہ اپنے بیٹے محمد نو لے کے مکہ و مدینہ طیبہ دا سفر کر رہیاں نے۔ کچھ دیر ٹھہرن تو بعد مدینے تو واپس مکے روانہ ہوئی آئے، مقام ابوات ماں بیمار ہو جاندی ہے۔ میرے آقا علیہ السلام دی عمر چھوٹی جئی، ماں آمینہ بیماری دی حالت اندر جدوں پتہ چل گیا ہن زندگی وسا کر دی نظر نہیں آندی، ہن زندگی دیاں دو ڈوراں ٹوٹ دیاں نظر آ رہی آئے۔ ماں آمینہ نے اپنے بیٹے محمد نو سامنے بٹھایا ہے، انج نظراں اپنے سونے محمد دے چہرے تے ٹکائیاں نے تے اکھاں چوں آنسو جاری نے تے آسمان وال چہرہ بلند کیتا ہے۔ اللہ سونیا میرا پیارا بیٹا محمد، اللہ باپ دیاں شفقتاں تو محروم میرا بیٹا ہے۔ اللہ سونیا ان میریاں ساواں بھی مکدیاں نظر آ رہی ہیں، انج نبی پاک دے چہرہ پاک دے نظر پائیے تے نالے رو پئیاں، صبر دے بندن ٹوٹ گئے تے ماں آمینہ نے اپنے بیٹے نو انج جپھی پائیے، سینے نال لگائے، نالے روئی جا رہیاں نے تے نالے فرماندیاں نے مکہ دور تے دور مدینہ، اے مکہ دور تے دور مدینہ تے خیشن خبر نہ کوئی، وچ پردیس مقدر والی تے بات برابر ہوئی تے ویکھنا سانو نصیب نہ ہویا، ویکھنا سانو نصیب نہ ہویا، تیرا بخت بلند ستارہ ویکھنا گیا تیری صورت تے تیرا باپ پیارا تے عمر تیری وچ برکت ہوئے، عمر تیری وچ برکت ہوئے تے بہت دعا فرمائی، اساں یتیم محمد کولوں لگے کرن جدائی۔ بتا جنا لوگوں جنہ دے ماں باپ اس دنیا تو ٹر جان، انہاں دی دنیا ختم ہو جاندی ہے، اندھیرا چھا جاندا ہے زندگی اندر۔ میں کہا کردا ہاں ماں زندہ ہوئے نہ
بیٹا پویں کمبلائی کیوں نہ ہوئے، بیٹا پاگلی کیوں نہ ہوئے، انج باروں مٹی دے اندر لبڑ کر کے آئے، جدو گھر پہنچ دے ماں سینے نہ لگان دیئے، ماں صدقے واری جان دیئے، ماں محبت نال پیش آن دیئے، تے اگر ماں دنیا تو ڈر جائے بیٹا بوس کی دا سوٹی پا کے کیوں نہ آئے، انہوں کوئی سینے نال نہیں جے لاندہ ہے، انہوں کوئی محبت پیار نہیں جے کردہ ہے، اور ایمی تے کسے نے نقشہ نہیں نہ کھچے آئے کہ لکھ آن بہاران وچ گلشن، لکھ آن بہاران وچ گلشن، مالی باغ دے مکھ پر تاون نہیں، تے واج مارنی نہیں کسے ماں وانگو، واج مارنی نہیں کسے ماں وانگو، پت کہہ کے کسے گل لاونا نہیں، تے جی میں لاڈ لڈائے نے ماں پیاری، جی میں لاڈ لڈائے نے ماں پیاری، انج لاڈ کسے بھی لڈاونا نہیں، تے دل روندہ تو ہی دی تاں پاروں، ماں ٹر گئی تے کسے درد ونڈاونا نہیں، وَلَا اللہ کا باخی نفسہ کائے اللہ آثارہم اِلَّمْ یُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ اسفائے، میرے آقا علیہ السلام دی ماں آمینہ جدائیاں دے گئی، تے جاندے انواری اپنے بیٹے یتیم محمد دا ہاتھ ام ایمن دے ہاتھ اندر پکڑایا ہے، ام ایمن جا کے سردار عبدالمطلب دے ہاتھ میرے بیٹے دا ہاتھ پکڑا دینا ہے، نبی پاک مکے پہنچے نے، مختصر قافلہ ماں تو بغیر ام ایمن دے نال، جدو سردار عبدالمطلب دیا نظران پہیا ہے، ماں آمینہ نظر نہیں آندی، ام ایمن آمینہ کتھے رہ گئی ہے، نبی پاک دوڑ کے جا کے اپنے دادا دے گھلنا لگ گئے، تے نالے آ کر روئی جا رہے تے نالے فرما دے نے دادا جی اج امی سانو جدائیاں دے کے چلی گئی ہے، امی فوت ہو گئی ہے، سردار عبدالمطلب نور نالے پیغام دیتا ماں آمینہ دائے، ام ایمنہ دیئے سردار جی آمینہ جاندے واری کہہ کے گئی سی، اینو تساں دے باپ عبداللہ والا پیار بھی دینا ہے تے ماں آمینہ والا بھی پیار دینا ہے، پھر دادے نے پیار دی حد کر چھڑیے، دادا بیٹھا ہوندہ اپنے تخت تے چار پائی تے سردار آدمی ہے، نبی پاک دوڑ کے جا کے سرحانے بیٹھ جاندے، عبدالمطلب دے کسے بیٹے نو اجازت نہیں کہ جا کے برابر بیٹھ جائے، نبی پاک جا کے برابر بیٹھ جاندے، جدو انہوں نے اٹھان دی کوشش کی تھی جاندی، دادا کہندہ نا میرے بیٹے محمد نو اتھوں نہ اٹھایا جے، میرا بیٹا یتیم ماں باپ دیاں جدائیاں برداشت کی دیا ہے، پھر دادا بھی اس دنیا تو رخصت ہو گیا ہے، سعد ابن طبقات دے اندر لکھے ہے، ام ایمن فرما دیا نے جتوں دادے دی چار پائی اٹھائی گئی ہے تے میرے محمد پیچھے روندیاں روندیاں چار پائی دے نال جا رہے، میرے آقا سو بہائی جا رہے، اور حضرات جنہاں دے ماپے ٹور جان بندہ سوچ دے یار چلو دادا زندہ محبتاں کرے گا پیار کرے گا، آج دادا بھی اس دنیا تو رخصت ہو گیا، میرے پاک پیغمبران سو بہائی جا رہے، پتہ جے نہیں نہ ماپیاں دیا محبت ہے، بندے نو خوشیاں دے موقعاں تے یاد آن دیا نے، میرے وقت گزرے آئے، میرے آقا نو اللہ نے نبوت دا تاج پہنا دیتا ہے، میرے آقا
آقا صحابہ نال سفر تے نکلے مقام ابواد کولوں دی گزرے نہ اتھے پڑاؤ ڈالے تے میرے آقا اٹھے اج کولی ایک مٹی دی ڈیری ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام اس مٹی دی ڈیری تے چلے گئے جا کے قبر تے بیٹھ گئے کدی سرانے والے پاسیوں مٹی ٹھیک کر دینے کدی پیراں والے پاسیوں مٹی ٹھیک کر دینے تے نالے میرے آقا روئی جا رہے صحابہ حضور دا رونا ویکھیا صحابہ بھی رونا شروع کر دیتا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے صحابہ تانوں نہیں پتا اے میری ماں آمینہ دی قبر ہے میں سوچ رہا سا نبی پاک کہہ رہے ہون گے امی تو آندے سے نہ پتر میں تینوں بلند مقام پاندیاں ویکھنا چاہدیاں امی اٹھ کے ویکھتے صحیح اللہ نے تیرے بیٹے محمد نو کنیاں عظمتاں عطا کر دتیاں امی پلا اٹھ کے ویکھتے صحیح اللہ نے تیرے محمد نو کنیاں شاناں عطا کر دتیاں لیکن سونےو جڑے ٹر جان واپس نہیں جے آیا کر دے میرے آقا ماں آمینہ نو یاد کریا کر دے اور یہی ماں دی محبت ماں دی ممتا ہے کہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے آقا علیہ السلام مدینہ پاک دے اندر تشریف فرمانے میرے آقا علیہ السلام نو خبراں دتیاں گئیاں اللہ دے نبی نو دسیا گیا ہے کہ حضرت فاطمہ بنت اسد فوت ہو گئیاں میرے آقا علیہ السلام دیاں اکھاں جو آنسو برس اٹھے میرے آقا فرماندے نے صحابہ جنت البقیع دے اندر قبر نکالی جائے تے مینوں بلایا جائے قبر نکالی گئی میرے آقا خود قبر دے اندر داخل ہوئے میرے نبی نے خود لاحت بنائی تے میرے آقا لاحت دے اندر لیٹ کے کتنی دیر تک اپنے اللہ نال دعاواں کرتے رہے ہم کلام رہے اللہ میری ماں چھوٹے ہوندے فوت ہو گئی سی اللہ اس میری ماں نے مینوں پالیا تے پوسیا اللہ آپ بھکھیاں رہندی تے مینوں روٹیاں کھلایا کرتی اللہ آپ کپڑے نہیں سی پہناندی میں یتیم محمد نو کپڑے لے کے دیا کرتی اور پتہ جنا فاطمہ بنت اسد کون ہے سردار ابو طالب دی بیوی حضرت عقیل تے حضرت علی دی والدہ محترمہ نبی پاک نو انہاں دی جدائی دا غم بڑا ہویا ہے کیونکہ ماں دی جگہ تے انہاں نے نبی نال محبت پیار کیتا ہے حضرات آئیے توجہ کرنا ہے جدوں ماں باپ فوت ہو جان بندے نو مان ہوندا ہے یار رشتہ دار میرے سر تے دستے شفقت رکھن گے میرے چاچے میرے تائے مامے مینوں ایویں بہلا کے رکھن گے لیکن ادھر توجہ کرنا ہے میرے آقا علیہ السلام نے اعلان نبوت فرمایا ہے میرے آقا بیت اللہ دے اندر موجود رہے ایت نماز پڑھے ابو جہل نے ویکھیا کہن لگا اے محمد نماز پڑھے ہے جاؤ کوئی جانا جا کے فلاں محلے دے اندر اونٹ ذبح ہوئے ہے اس اونٹ دی اوجڑی لے کر کے آنا ہے اونٹ دی اوجڑی لے آندی گئی ہے میرے آقا علیہ السلام سجدے دی حالت اندر اللہ دیاں تسبیحاں بیان کر رہے انہاں نے آ کے گندی اوجڑی میرے نبی دے اتے رکھ دیتی اس اوجڑی دی گندی پیپ تے خون میرے نبی دے پاک جسم نو پلید کرتا جا رہے ہیں حضرت عبداللہ بن مسعود بولے فرمایا میرے کولوں ریا نہ گیا میں جلدی نال جا کے اوجڑی ہٹانا چاہیے کمزوری دی وجہ نال میں اوجڑی ہٹا نہ سکیا میں دوڑ لگا دیتی نبی پاک دے گھر والوں جا کے حضور دا دروازہ کھٹکھٹایا بیٹی فاطمہ باہر نکلی میں آکھیا فاطمہ اج ظالمہ نے تیرے بابا محمد تے گدیاں اوجڑیاں سٹ دیتیاں ماں دی فاطمہ تیز تیز قدم چل دیا بیت اللہ دے اندر پہنچیاں اے جنال عبداللہ بن مسعود دے لگ کے اوجڑی ہٹائی تے اکھاں چوان سجاری نے
میرے نبی نے سلام پھیریا بیٹی فاطمہ نو روندیاں ویکھیا پتا جنہاں لوگوں بیٹیاں دیاں اکھاں چانسو آ جان باپ نو برداشت نہیں ہوندے بیٹی دکھی ہوئے ماپیاں کولوں برداشت نہیں ہوندا میرے نبی نے فاطمہ نو روندیاں ویکھیا اپنے گلے نال لگایا تے اکھاں جو آنسو جاری ہو گئے ماں جی فاطمہ فرماندیاں نے ابو جی کیوں انہاں ظالماں نو گلاں جیڑیاں تسی آکھ دے ہو انہاں نو نہ آکھیا کرو سانو آکھ لیا کرو اسی تہاڈی ہر گل منن واسطے تیار ہیں ابو جی انہاں نو چھڈ دیو سانو دین دی تبلیغ کر دیا کرو اسی تہاڈی ہر گل منن واسطے تیار ہیں میرے آقا علیہ السلام بیٹی نال محبت تے پیار کر رہے نے تے ماں جی فاطمہ فرماندی نے ابو جی ہاتھ اٹھاؤ انہاں واسطے بد دعائی کر دیو میرے آقا علیہ السلام فرماندے نے بیٹا فاطمہ میں انہاں واسطے بد دعا نہیں کرنی اللہ نے مینوں رحمت للعالمین بنا کے بھیجے ہے میں بد دعاواں دین واسطے تے نہیں آیا ہے پھر یہی ابو جہل دے بیٹے انہاں نے نبی پاک دیاں دو بیٹیاں نو سرے بازار طلاقاں دے دتیاں یارو بندہ ہر پریشانی برداشت کر سکدا ہے بندہ کاروبار دے گھاٹے برداشت کر لیندا ہے بندہ رشتہ داراں دیاں بے وفائیاں برداشت کر لیندا ہے لیکن جدوں اللہ نہ کرے کسی دی بیٹی بیوہ ہو جائے یا کسی دی بیٹی طلاق ہو جائے باپ دا لک دورا ہو جاندا ہے باپ کو برداشت نہیں ہوندا ہے میرے نبی نے اس موقع تے بھی اکھاں چوں ہنسو بہائے میرے آقا ساریاں تکلیفاں برداشت کر رہے دین واسطے اللہ دی توحید واسطے برداشت کر رہے پھر او ماں جی سیدہ خدیجہ الکبریٰ جنہاں ہر حال اندر نبی پاک دا ساتھ دیتا سب کچھ نبی پاک دے قدمہ تو ماں جی خدیجہ نے نشاور کر دیتا ہے اج شیب ابی طالب دی قید اندر بند ماں جی سیدہ خدیجہ او خدیجہ جدے جناب خیمیاں دیاں تناواں سونے دیاں تاراں نال بنیاں جاندیاں سی اج او ماں جی خدیجہ گٹکاں چوس چوس کے گزارا کر رہے کھجور دے پتے کھا کھا کے گزارا کر رہی ہے 2.5-3 سال دی قید دے بعد ماں جی خدیجہ باہر آئیاں تے بیمار ہو گئی ہیں بیماری بڑھ دی جا رہی ایک دن 4 پائی تے لیٹیاں انج بیٹیاں کول بیٹھیاں رکھیا ام کلثوم زینب فاطمہ تے کہن لگیاں ابو جی ویکھو نا ساڈی ماں خدیجہ نو کتنی تکلیف ہے ابو جی اللہ کولو دعا کر دیو اللہ ساڈی ماں خدیجہ نو صحت دے چھڈے ابو جی تواڈے ہاتھ کدی رب خالی نہیں جے موڑدا ساڈی امی واسطے دعا کر دیو میرے آقا دی اکھاں چوں آنسو جاری ہو گئے میرے آقا ہاتھ اٹھائے آسمان ول ماں جی خدیجہ نے ہاتھ پکڑے سونیا رہن دیو ہن دعاواں دے موقع ختم ہو گئے ماں جی خدیجہ فرماندیاں نے سونیا اب بیٹیاں میریاں بڑیاں پیاریاں انہاں بیٹیاں نال ماں خدیجہ والا بھی انہاں نو پیار دینا ہے تے باپ محمد والا پیار بھی تساں دینا ہے ماں جی خدیجہ آخری ہجکی لئی تے رب کول چلیاں گئیاں میرے آقا ساری زندگی خدیجہ نو یاد کر کے روندے رہندے کوئی بھی موقع ہوندا نبی پاک دیاں اکھاں برس اٹھدیاں برس پیندیاں نبی پاک دے آنسو جاری ہو جاندے ایک دن نبی پاک ماں جی عائشہ دے حجرہ پاک اندر تشریف فرما آرام کر رہے انج دروازے دے اندروں ماں جی خدیجہ دی بہن حالہ داخل ہوئیاں رضی اللہ تعالیٰ عنہ انج ماں جی عائشہ نال گفتگو کی تھی نا میرے
نبی جلدی نال چار پائی تو اٹھے دوڑ کر کے باہر چلے گئے حالاں نو ویکھیا تے میرے آقا فرماندے نے مینوں انج لگدا سی جویں میری ختیجہ ہی آ گئی ہوئے حالا دی آواز کتنی ختیجہ نال ملدی ہے ماں دی عائشہ فرماندیاں نے میں آکھیا سونیا کی ہر ویلے ختیجہ ختیجہ لائی رکھ دے جو مر گئی بڑھیا اور اسی فوت ہو گئی ہے میرے نبی چھم چھم رو پے اکھاں چوں آنسو بہائے تے میرے آقا فرماندے نے عائشہ تینوں نہیں پتا ختیجہ ختیجہ سی ختیجہ سی عائشہ ختیجہ نے ادو میرا ساتھ دیتا جدو مکے دے لوگ مینوں پتھر مار رہے سی مکے دے لوگ میرے پتھر مار دے میں زخمی ہو کے گھر آندا ختیجہ میرے زخماں تے پھائے رکھ دی عائشہ تینوں نہیں پتا ختیجہ دے بطن اندروں اللہ نے مینوں بیٹیاں دا منہ ویکھنا نصیب فرمایا اللہ نے مینوں بیٹیاں دا منہ وکھایا جے فرمایا فلا اللہ کا باخی النفس کالا آثارہم لم یؤمنوا بہذا الحدیث اسفا فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آنسواں دا تذکرہ کر رہے آئے حضرات کیڑا پیغمبر رحمت والے آنسو نبی پاک برسائی جا رہے ادھر توجہ کرنا ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ نے بیٹیاں بھی دتیاں تے بیٹے بھی عطا فرمائے لیکن بیٹے بچپن دی اندر فوت ہو گئے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا بیٹا ابراہیم اس دنیا تو رخصت ہو گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام 18 مہینے دا ابراہیم جدو اس دنیا تو رخصت ہویا نا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی گود اندر بیٹے نے رخصت ہو گئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی گود دے اندر میں کہا کردا وا 18 مہینے دا ابراہیم میرے آقا ابراہیم نو انگلی نال لا کے بازار جاندے ہون گے کہندے او نام بیٹے تے جم دے سہارے ہوندے نے میرے آقا علیہ السلام بھی سوچ دے ہون گے بیٹا ابراہیم بڑا ہوئے گا میرا سہارا بن جائے گا بیٹا ابراہیم بڑا ہوئے گا میرا تعاون کرے گا لیکن آج 18 مہینے دا ابراہیم میرے نبی دی گود اندر ساہ مک گئے رخصت ہو گئے میرے آقا دی آنکھاں چوں آنسو جاری نے صحابہ نبی پاک دے کندھا پاک تے ہاتھ رکھیا سونیا اج ہس دے وس دے چہرے تو ان آنکھاں چوں آنسو کیویں میرے آقا علیہ السلام فرماندے نے یار میرے دل اندر بھی تے اولاد دی محبت ہے نا اے اکھاں دا رونا رب دی رحمت ہویا کردا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام قبر نکالی گئی اپنے بیٹے ابراہیم دا جنازہ پڑھایا انج آخری نظر ابراہیم دے چہرے تے پیاں نا تے میرے آقا فرماندے نے اے ابراہیم بیٹا انا بفراقی کا یا ابراہیم بیٹا ابراہیم تو تے منو غم زدہ کر گیا انا بفراقی کا یا ابراہیم لمحزونون بیٹا تو منو پریشان کر دیتا ہے لیکن میں محمد اپنی زبان چو کوئی ایسا جملہ نہیں آکھاں گا جدے نال عرش والا رب ناراض ہو جائے میں اللہ دی رضا تے راضی ہے پتا جنا پتر اس دنیا تو ٹر جان بندے دا لک دورا ہو جایا کر دے جنہ دے بیٹے ٹر گئے لیکن اے تے زندگی ہے نا کدی دکھ تے کدی سکھ کدی اچھا نظام زندگی اندر کدی برے دن بھی تے آ جایا کر دے گے لیکن مومن بندہ ہوئے جیڑا جناب صبر کر دے دکھاں دے اتے تے سکھاں تے رب
دا شکریہ ادا کردا ہے اے دن بدلتے رہندے نے اوے کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے اٹھ جنازے جا رہے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دے نے کتے میت نو نہلا رہے نے کتے گانے سیرے بج دے نے کتے وچ قبری دفنا رہے نے اور کئی کرسیاں تے چڑھ بیٹھے نے کئی کدے دے چڑھ گئے پھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کہ سونے نقشے کٹے نے اے کوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونی ہے نہ سارے چہرے ہس دے نے نہ ہر ایک صورت رونی ہے بیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے اے پنڈ دکھان دی سر تے چاہ جس ٹونی ہے اس ٹونی ہے کتے غماں تو چھٹی ملدی نہیں کتے غماں تو چھٹی ملدی نہیں کئی وچ خوشیاں دے اٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے تے ہاتھ لایا میلے ہون کئی ہوندے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہت ہی کرم والے نے کتے سونا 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 آئے کتے کنڈا وچ والے نے کتے لسی پین نو لب دی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے اللہ فرماندے نے تلکل ایام نداولھا بین الناس ہمیشہ دن کو جہنی رہندے میرے نبی پاک دا بیٹا فوت ہویا ہے اے لوگوں مینوں دسو نا اگر اللہ نہ کرے لکھ واری نہ کرے کسے دا بیٹا فوت ہو جائے اینج چار پائی سامنے پئی ہوئے رشتہ دار آ کے آکھن چنگا ہویا تیرا بیٹا مر گیا دسو دل تے کی گزردیاں ہونگیاں میرے نبی پاک دا بیٹا فوت ہویا مکے دے کافر کٹھیاں ہو کے کہن لگے چنگا ہویا محمد دا پتر مر گیا ایک ویلا آئے گا اے بھی اس دنیا تو چلا جائے گا اے دا نام مٹ جائے گا اے دا نشان مٹ جائے گا اللہ اکبر اللہ بولے آسمان تو فرمایا سونیا اے کہندے نے تیرا نام نہیں رہ گا میں اللہ آسمان تے بیٹھ کے کہنا ہے او تھا نہیں رہ گا سونیا جتھے تیرا نام نہیں رہ گا وہ تھا ہی نہیں رہے گا سونیا جتھے تیرا نام نہیں ہوئے گا اللہ اکبر آج اسی سارے چاہنے ہیں اللہ اور موقع نصیب فرمائے اسی نبی پاک دے روزے دیاں جا کے زیارتاں کریے بیت اللہ تے مدینہ پاک اللہ بار بار دکھائے نبی پاک نو اللہ نے عظمتہ شانہ مقام عطا فرمایا جو بھی آنسو گرے میرے محبوب کے جو بھی آنسو گرے میرے محبوب کے سب ابر رحمت کے چھینٹے بنے ہو گئی رات جب زلف لہرا
جب تبسم کیا جب تبسم کیا چاندنی بن گئی آیتوں سے ملاتا رہا آیتیں آیتوں سے ملاتا رہا آیتیں جب آیتوں سے ملاتا رہا آیتیں پھر جو دیکھا تو نعت نبی بن گئی فرمایا فلا اللہ کا باقی النفس گائے علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث یا صفائے اللہ دے نبی پاک دے آنسو اللہ تذکرہ کر رہے آئے حضرات میرے نبی پاک نے بڑے دکھ اٹھائے بڑیاں تکلیفاں بڑیاں پریشانیاں کتے امت دے دکھ کتے یاران دے دکھ کتے بیوی دی جدائی دا غم کتے ماں باپ دی جدائی دا غم ادھر توجہ کرنا صحیح البخاری دی حدیث پڑھن لگا ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام مدینہ پاک دے اندر تشریف فرمائے ادھروں ایک قبائلی علاقے دا سردار چلدا چلدا ہے میرے نبی پاک دے کول آیا نام عامر بن طفیل آ کے میرے نبی دے سامنے بیٹھ جاندا ہے تے کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم مینوں پتہ لگیا ہے تو دنیا دیاں سرداریاں لین واسطے آیا ہے نبی پاک نہ خانہ لہجے اندر گفتگو کر دے کہنے لگا محمد مینوں سنیا تو دنیا دیا بادشاہتاں لین واسطے آیا ہے لیکن یاد رکھ لے میں تینوں بادشاہت نہیں لین دیواں گا ہاں اگر تو رب دی توحید دا پیغام دین تو بعد آ جائے تے جا پھر ادھے پنڈاں تے حکومت تیری شہراں تے حکومت میری ہوئے گی لیکن تو رب دے دین دی دعوت نہیں دینی میرے آقا علیہ السلام فرماتے نے ہویا عمر بن طفیل مینوں ساری کائنات بھی دے چھڈے میں محمد رب دی توحید دا جناب فریضہ بلند کرن تو باز نہیں آواں گا اے عمر بن طفیل غصے نال اٹھ کے چلا گیا کہنے لگا نبڑ لواں گے محمد تیرے نال انہیں اپنے علاقے اندر جا کے ایک سازش تیار کی ہے انہیں ایک جناب پروگرام بنایا ہے ایک وفد تیار کیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بھیجے ہے اے وفد چلدیاں آقا علیہ الصلوۃ والسلام دے کول آئے انہاں دے کول خط عامر بن طفیل دا عامر بن طفیل دا خط انہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو فرمایا ہے میرے آقا نے خط کھولیا خط پڑھنا شروع کیتا ہے عامر بن طفیل لکھدا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم سانو اسلام دی سمجھ آ گئی ہے سانو دین دی سمجھ آ گئی ہے میرے آقا نے خط پڑھے ہے اکھاں چو خوشی دے آنسو جاری ہو گئے میرے آقا فرماندے نے صحابہ اب دیکھو نا عامر بن طفیل نو اللہ نے ہدایت دے دیتی لیکن میرے آقا نو نہیں پتا کہ خط دے اندر سازش تیار کیتی جا رہی اللہ دے نبی نو پتا چلیا کیونکہ للہ ملک السماوات والارض الغیب الا اللہ غیب دے خزانے میرے اللہ دے کول اللہ تو علاوہ کوئی غیب نہیں جاندا ہے میرے آقا خط پڑھیا خوش ہو گئے خوشی دے آنسو جاری ہوئے میرے آقا نو لکھ دے سونیا انج کرو نا اپنے اچھے کاری ساڈے علاقے وال بھیجو نا جڑے لوگاں نو دین دی دعوت دین لوگاں نو اسلام دی دعوت دین لوگ اسلام سمجھ سکن میرے نبی نے صحابہ تے نظر دوڑائیے اپنے اچھے کاری 70 صحابہ قرآن دے کاری نبی نے کھڑے کر لے حضرت انس فرماندے نے اے نبی پاک دے او صحابہ جنہاں دے جناب دن جنگل دے اندر لکڑیاں کٹ دیاں گزر دے جنہاں دیاں راتاں مسلیاں تے رب دا قرآن پڑھدیاں گزر دیاں میرے آقا نے 70 صحابہ دا
قافلہ تیار کیتا ہے، انہاں دا امیر حضرت حرام بن ملحان نو بنایا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جانثار، میرے آقا دے حفاظ تے قاری 70 صحابہ دا قافلہ ہے، اج روانہ ہو گیا ہے، میرے مونا دے مقام تے پہنچے نہ ہے۔ میرے آقا علیہ السلام میرے آقا دا صحابی حضرت حرام بن ملحان فرماندے نے ساتھیو تسی ایتھے ٹھہر جاؤ، میں عامر بن طفیل دے محل دا جائزہ لے کے آنا وائے۔ اے گئے نے عامر بن طفیل دے محل اندر، اے دے محل دی روٹین ہے، جیڑا بھی آندا ہے سر جھکا کے اگے آندا ہے، اج نبی دا دیوانہ گیا، اج نبی دا پروانہ گیا، اج نبی دا مبلغ گیا ہے، سر جھکا کے نہیں گئے، سینہ تان کے گئے نے۔ عامر بن طفیل کہنے لگا اے حرام بن ملحان تو میرے اگے سر کیوں نہیں جھکایا ہے؟ حضرت حرام بن ملحان فرماندے نے اے سر کٹتے سکدے لیکن رب تو علاوہ کسے دے سامنے جھک نہیں جے سکدا ہے۔ انہیں عقب دے اندر کھڑے ہوئے جلاد نو اشارہ کیتا ہے، انہیں نیزہ حضرت حرام دی پیٹھ اندر ماریا ہے، سینے رائی باہر آ گیا ہے، خون دا پھوارا نکلے آئے۔ حضرت حرام بن ملحان نے اج خون دا بک پرے ہے، اپنے چہرے تے ملیا تے سر تے ملے آئے تے نالے حضرت حرام بن ملحان فرماندے نے خذت برب الکعبہ، خذت برب الکعبہ، مینوں اللہ دی قسم میں کامیاب ہو گیا میں کامیاب ہو گیا ہے۔ انہوں نے تھی بس نہیں کی دینا، میرے نبی دے دوسرے صحابہ نو پکڑے آئے، کلے کلے صحابی نو شہید کر دیتا ہے، میرے نبی دے یارہ نو ذبح کر دیتا ہے۔ ادھروں میرے نبی دے صحابہ شہید ہو رہے تے زبان تے جملے کینے پڑھتے نے بلیغو انا قومنا، بلیغو انا قومنا انا قد لقینا ربنا ورضی عنا وارضانا۔ اے سبھائے ساڈے نبی نو جا کے ساڈا پیغام دے دینا کہ اسی اپنے رب نال ملاقاتاں کر لیاں نے اور ساڈی ملاقات اتنی کامیاب ہوئی ہے، اللہ ساڈے تے راضی، اسی سارے دے سارے اپنے اللہ تے راضی ہو گئے آئے۔ اے 70 صحابہ شہید کر دیتے گئے، اے لاشاں میرے نبی دے سامنے آئیاں ہے۔ بتا جے نہ لوگوں جدوں جانا نشاور کرنے والے یار بندے تو جدا ہو جان، جدوں محبتاں کرنے والے دوست بندے تو جدا ہو جان، اللہ دی قسم اس مسجد اندر ویکھے آئے حافظ اکبر جوید صاحب فوت ہوئے، آج بھی انہاں یاراں نو پوچھو نا، آج بھی انہاں دوستاں نو پوچھو جنہاں دے شب و روز حافظ صاحب دے نال گزرے، جنہاں دے لیل و نہار حافظ صاحب دے نال گزرے، اللہ دی قسم مسند خالی ویکھ دے نے، اکھاں چوں آنسو آ جاندے نے تے اے تے او میرے نبی دے یار، اے میرے نبی دے او پروانے جنہاں دی خاطر میرے نبی نے اپنے اوپر اونٹ دی اوجڑی سٹوائی ہے، اے میرے نبی دے او یار جنہاں دی خاطر نبی پاک نے طائف دے اندر پتھر کھادے، اے او میرے نبی دے یار جنہاں دی خاطر اللہ دے نبی نے جناب رستے اندر کنڈے کھلارے گئے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ اس دنیا تو جدوں رخصت ہوئے انج لاشے میرے نبی دے سامنے آئے، میرے آقا نال یاراں دے چہرے ول ویکھی جا رہے، نالے روئی جا رہے تے نالے میرے آقا فرماندے نے اے بہاراں دے ڈاکو چمن لٹ کے لے گئے، بہاراں دے ڈاکو چمن لٹ کے لے گئے۔ یار جنہاں دے یار محبتاں کرن والے جدا ہو جان، انہاں یاراں دا لک ٹوٹ جاندا ہے۔ میرے نبی دے 70 صحابہ عام صحابہ نہیں، قرآن دے قاری صحابہ، عالم دین صحابہ آقا روئی جا رہے تے فرماندے نے بہاراں دے ڈاکو چمن لٹ
لٹ کے لے گئے، محبت وکھا کے امن لٹ کے لے گئے، بے وفا نے انج دی بے وفائی کی دی، بے وفا نے انج دی بے وفائی کی دی، سونے دی محنت لگن لٹ کے لے گئے، میرے آقا اکھاں چوں آنسو بہائے، پھر ایک دن نہیں بہائے، 2 دن نہیں بہائے، حدیث پاک دے اندر آندا ہے میرے نبی 40 دن تک فجر دی نماز پڑھان دے، رکوع تو سر اٹھان دے، انہاں ظالماں واسطے بد دعا کر دے، اے او نبی ہے جنہیں بیٹیاں دے دکھ دے کے بد دعا نہیں کیتی، جڑا لہو لہانے تے بد دعا نہیں کردا ہے، جن پتھر وجے تے بد دعا نہیں کیتی، اج 70 یار شہید ہوئے، انہاں یاراں دا خم ہے کہ نبی 40 دن تک فجر دی نماز اندر میرے محبوب نالے اکھاں چوں آنسو بہاندے، نالے انہاں واسطے بد دعا کر دے، وَلَا اللہ کا باقی لفظ کا اللہ آثارہم لم یؤمنوا بہذا الحدیث اسفا۔ آئیے آخری میں سنیے بات ختم کرائے، جنگ بدر میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے 313 یار سامنے ہزاراں دا لشکر نبی پاک انج کھڑے نے، اللہ کو رو رو کے دعاواں کر رہے، اللہ 313 ساتھی لے کے آیا ہے، اللہ جے آج شکست ہو گئی اللہ تیرا نام لین والا کوئی باقی نہیں رہ گا، صحابہ دے نے حدیث دے لفظ نبی پاک اتنا روئے میرے نبی دی چادر نیچے گر گئی، ابو بکر نے چادر اٹھا کے نبی پاک نو دیتی، نبی پاک سجدے اندر چلے گئے، سجدے اندر لیٹ کے سجدے اندر سر رکھ کے نبی اتنا روئے ابو بکر کو رہا نہ گیا، ایج سجدے دی حالت اندر ہی نبی پاک نو جفا پا لیا تے نالے روندے نے، نالے آندے نے سوڑیا نہ رو اتنا ہے، سوڑیا اتنے آنسو نہ بہاؤ، میں ابو بکر نو یقین ہو گیا اللہ توانو ضرور فتح دے گا، فلا اللہ کا باخی نفسہ کا علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا۔ حضرات دنیا دے اندر انسان نو دکھ بھی آندے نے سکھ بھی آندے نے، لیکن مومن بندے دی نشانی یہ ہے کہ ہر اپنے معاملات اندر نبی دی سیرت نو اپنائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آنکھاں چو آنسو آئے، رحمت دے آنسو، اور آقا علیہ السلام نے فرمایا کہ مومن دکھ آئے تے او دے اتے صبر کر دے، پریشانی آئے تے صبر کر دے، تے جدو اللہ سکھ دے چھڑے تے رب دا شکریہ ادا کر دے۔ اللہ کو دعا ہے اللہ منو تے تہانو قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی نال عمل دی توفیق نصیب فرمائے، اور سانو ہر معاملے اندر نبی پاک دا اسوہ حسنہ اپنا دی اللہ توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔